لو جی، کپڑے استری کرن لگا سی جنت دے تے میں ایویں مارن لگا، تھوڑی گلی سی شرٹ تے آہ تار دیکھو جی ننگی سی، ایتھوں شارٹ پے گئی آ۔ کہ اج میں کی بنا رہی ہاں۔ تے ایہہ والی سبزی تے لہسن دی ڈلی جیہڑی نا میں ایداں پا رہی ہاں بنا چھلے۔ تے سبزی جیہڑی ماشاءاللہ اک قسم دی نا سمجھو کہ بوائل کیتی ہوئی سبزی ہے تے اک ٹیسٹی بڑی ہے۔ بسم اللہ۔ روٹی وی کھاواں گے تے سالن دے نال نال ادرک کچا تے ہری مرچاں تے نال لہسن نوں جیہڑا نا چھل لینی آں۔ مقدس، جنت نوں فیڈر پانی پا دے۔ کدھر گئی او؟ کدھر گئے؟ مقدس، کدھر ہے؟ ادھر کدھر پھردی آ؟ تالا لا رہی ہے؟ دھند اینی ہے، گھر دے جی نہیں لبھن ڈئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہاں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ جنت گل نوں بڑا اوکھا سوا کے آیا مقدس۔ ہاں جی۔ میں کہیا اس سمے تے کیویں جا کے اگ اگ بالیے تے ناشتہ بنائیے، نال اگ سیکیے، کیونکہ جی اج تسی دیکھ رہے ہو دھند کل نالوں وی زیادہ۔ 7 وجے دھند گرنی شروع ہو گئی سی۔ او پراں ہو جاؤ، پراں ہو جاؤ، مینوں وی اگ سیک لین دیو، میں تاں ٹھر کے آیا باہروں، سردی باہر بڑی ہے۔ بہہ جاواں ایتھے؟ کرسی تے ایتھے رکھ کے تے ایتھے بیٹھ جا۔ کرسی رکھ کے بیٹھ جانا، ایداں تھک جاندے۔ ہاں، آہ کرسی رکھدے ہاں جی۔ سردیاں دے وچ اگ جیہڑی ہے نا جی، ایہہ بہت بڑی اللہ دی نعمت ہے۔ چلھا دے لاہماں تے اگ بیٹھ کے۔ گل ہور تہانوں دساں کہ آہ جیہڑی میں چارپائی جیہڑی ہے نا، ایندی اک کھپی جیہی اتھے ٹٹی ہوئی ہے۔ تے اوہ چارپائی رکھی نا تے اتھے بیٹھے بوٹھے رہے آں تے اوہ اونا کو ٹویا بن گیا اتھے۔ پانی، کتھے؟ بارش دا پانی۔ آہ والا، ہاں، ایہہ کھپی نہیں، آہ ساری مٹی ایہدے وچ وڑی پئی آ۔ ایہہ چارپائی میں اس واسطے تہانوں کہنا وی ایتھے نہ وچھائی کرو۔ ایہہ صرف پکی جگہ تے وچھان والی ہن رہ گئی۔ جداں آہ ادھر لگی نا، ادھر وی لگی سی تے جی اوہ ٹٹ گئی ہے۔ اوہ ایتھے کتے ہونی ہے۔ ایتھے کتے نہیں ہونی، اوہ کدوں دی ٹٹی ہے، اوہ کدے اگے پچھے ہن کباڑ چلی گئی ہونی۔ ایہہ فیر نا بنوانے آں انشاءاللہ تعالیٰ۔ پہلے جی اگ سیکیے۔ امی، آہ سالن تہاڈا گرم ہو نہیں گیا؟ اتے رکھیا کولیاں دے تاکہ گرم گرم نال روٹی کھادی رکھن گے، سالن ٹھنڈا وی نہیں ہوگا۔ جنی ٹھنڈ پیندی ہے، سالن جھٹ چ ٹھنڈا ہو جاندا۔ گل تاں ایہہ وی صحیح تیری۔ اس کر کے۔ ترپال وی ساری جیہڑی ساڈی جی تریل نال بھری پئی ہے۔ آہ دیکھو کنی تریل اتے، ایہدا وی کوئی حساب لانے آں، کیونکہ پرلی سائیڈ توں نا ایہہ اچی سانوں کرنی پوے گی۔ تے ہن جی جیہڑی ساڈی اگ بل نہیں رہی، تے میں کہیا جی کوئی چھوٹی موٹی نا کوئی اک ادھی کوئی لکڑ چکیے تے موٹی لکڑ نال لاواں گے، فیر بلے گی۔ مقدس، ایہہ لا، ایہدے نال لا، تاں ایہنے اگ بلنا وا، نہیں تاں اوداں تاں آپاں ٹھر ٹھر جانا۔ اندر وی جی بڑی سردی ہے۔ اندر تاں بڑی ٹھنڈ ہے اندر۔ ہاں۔ اساں چھپائی رہی چوہے کول۔ ایہہ وی لا۔ کوئی نا اندر وی نہیں بیٹھا جا رہیا۔ پھڑیں۔ آ عمران آئے۔ دب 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 دم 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 دم۔ ڈوبی ڈوبی ڈم ڈم۔ لو جی، شاپر اتے دتا تے وچ پانی دیکھو کنا بھر گیا۔ امی دکھایا جی، ایہہ نہ بارش دا پانی ہے جی، تے نہ ہی ایہہ کوئی پانی کونی ایتھے گرایا وا۔ لے امی، آہ تسی شاپر نوں مورا کر دتا ہے نا۔ آہ ویکھو۔ تے نماں اگے چلو چار درخت دھریکاں نظر آ رہیاں سی، ہن اوہ وی گئیاں۔ امی نے شاپر دیکھ کے، آہ دیکھ لو، ہن کوئی دھریکاں نظر آ رہیاں؟ ڈگنیاں کی امی، شاپر دین نال تسی اونج ہی وچاریاں ٹنڈاں کر دتیاں انہاں دیاں، ہن تاں نظر ہی نہیں آ رہیاں، سارے پتے پتے جھڑ گئے۔ نالے اتے امی ایہہ سایہ نم دا ہیگا، سائے تھلے درخت نہیں ہوندا ہیگا۔ نہیں، اوہ تاں کوئی نہ۔ چلو کوشش کر لو۔ ٹوپی تھلے سٹتی جنت۔ جنت نوں امی نے نا ایداں پھڑیا ہویا سی چنگی طرح، جیویں سنگل پیا، کہ نا ایہہ ڈگ نہ جاوے، بعد وچ چھڈ وی دتا۔ تے 3-4 دن ہو گئے، کپڑے جیہڑے نے ایدی گلے، سکن دا ناں ہی نہیں لیندے پئے۔ میں کہیا چلو نا جنت دے کپڑے ضروری، کیونکہ ٹھنڈ اینی زیادہ پیندی ہے۔ تے میں کہیا جنت دے جیہڑے کپڑے نا استری کر کے نا تے سکا کے جنت دے پا دینی گرم کپڑے، تاکہ ٹھنڈ توں بچت ہو جائے۔ لو جی، کپڑے استری کرن لگا سی جنت دے، تے میں ایویں مارن لگا، تھوڑی گلی سی شرٹ، تے آہ تار دیکھو جی ننگی سی، ایتھوں شارٹ پے گئی آ۔ بس اس طرح کر، مینوں ٹیپ دے کڈھ کے، سلوشن ٹیپ۔ ٹیپ نہیں ہیگی؟ چلو فیر اس طرح کر، مینوں کوئی شاپر دے دے، لفافہ جیہدے چ آپاں چیزاں نہیں لے آؤندے، اوہ کوئی شاپر دے دے، ماچس دے دے، میں ایہنوں کھول کے تار اگے کر کے تے اتے شاپر بال دیاں، ٹیپ توں زیادہ مضبوط ہو جائے گا۔ سورج وی تھوڑا جیہا غروب ہون رہ گیا۔ مقدس، آ جا، چیک کر۔ استری تیری انج بالکل ٹیپ لان توں وی زیادہ زبردست کر دتی ہے۔ ہن کرنٹ نہیں پوے گا۔ آہ دیکھ، ٹیپ لا کے اگ دے نال اتوں میں سیکا دے تے عین شاپر نال بالکل چپک گیا۔ مضبوط ہو گیا۔ مضبوط ہو گیا، استری دے رنگ دا شاپر ہو گیا ہے۔ ہاں جی۔ بس تار نوں وٹ شٹ جیہڑا نا، ایہہ نہ پین دتا کر۔ ٹھیک۔ امی جان دا جی بیگ منجی تے آیا پیا۔ چابی کڈھو امی، چابی نال کھولنا تالا، کیونکہ امی جان جی جیہڑا ہے نا، اپنی دوائیاں فیر کتے گم کیتی کھڑیاں۔ تے فیر ادھر لبھ لبھ کے میں تاں آ گیا منجی منجی تے ادھر ادھر توں۔ ہن کہندے آ، تسی جس دوائی کھادی ہے، رکھی کتھے سی؟ اس رات اوہ میں سرہانے ہیٹھ رکھی آئی۔ سرہانے تھلے تاں نہیں ہے؟ اوہ تاں میں ہٹ کے یاد ہی کوئی نہیں کیتیاں، نہ میں ویکھیاں۔ کنی واری امی تہانوں سمجھایا ہے بھئی جدوں دوائی کھا لو، یا تاں مقدس نوں دے دیو یا مینوں دے دیو، تاکہ اسی تہاڈی دوائی جیہڑے نا آپ سنبھال کے رکھیے۔ تہانوں چیتا بھل جاندا، پچھے سیاپا بن جاندا، ادھر ویکھ، ادھر ویکھ، لبھ لبھ کے کملے ہو جاندے۔ نہیں تاں اکثر جی سانوں دوائیاں نویاں لینی پیندیاں دوئے تیجے دن۔ کھولو تالی، دوجی چابی دے۔ ایہہ جی لوشن جیہڑا ہے نا، ایہہ امی نے رکھیا ہویا سی پہلے، جیہڑا سانوں لبھ نہیں سی رہیا۔ تے آہ فیر امی ہوراں نے، تہانوں پتہ پچھلے ولاگ میں نواں اک لے کے آیا سی۔ امی کہندے سی بیگ چوں جن لے گیا۔ ہن ایہہ کتھوں لبھیا؟ کی؟ پتہ نہیں کدوں اوہ رکھیا تے مڑ لبھ پیا۔ ماں، تسی سانوں کملیاں کیتا ہویا، قسمے اللہ دی تہاڈی۔ ایہہ چادر دے وچ آئی آ۔ تے ہن جیہڑی دوائی گم کیتی کھڑے ہو، اوہ وی جی ہن بیگ سارا پھول لیا تے بیگ اچ نہیں ہے، اوہ وی کتوں نہ کتوں کھنجے چوں لبھ جانی دوائی۔ اوئے ہوئے ہوئے۔ آہ اک میں نواں لایا سی جی، آہ دیکھو وچ ہیگا ایہدے، ایہہ دیکھو۔ تے آہ لبھ گیا، کہندے میں ہسدی ہاں۔ آہ جیہڑی ٹھلا جیہڑا نا، آہ ہے۔ ایہہ تے ویلا ہے۔ ویلا کتھوں ہیگا؟ نہیں، ہے تے کوئی۔ تے فیر میں پی لیاونا وچ۔ توں پیتا وی کیوں؟ ایہدے نال ہور تاں کوئی نہیں۔ تے اکو ہی لایا سی امی ایہہ۔ آہ تسی گم کیتا سی تے آہ دوبارہ منگوایا، آہ ایہدے نال دا۔ نہیں، اگے آ رہے تے لیا ہویا، آ ہے۔ ہن ایہہ ختم ہی ہونا امی، ایہناں تھوڑی رہ جانا۔ ایہہ تے رکھ۔ آہ لو، آہ سارے اتے پئے جے۔ ہن اوہ دوائی جی دیکھنے اگے پچھے کتے لبھ جاوے تاں۔ جندری دے دینا۔ شام ہو گئی ہے، میں کہیا چلھے کیہڑے تے اگ بالنی ہے کہ ہانڈی سالن پکاؤن واسطے۔ کی کرن لگی؟ ہاں؟ چارجر جیہڑا چارج کری تے نا اوہ کر لینے۔ میں امی واسطے نا سیب چھلن ڈئی سی۔ امی نوں کہیا سی بھئی سیب اس ٹائم نہ کھادا کرو، صبح صبح کھادا کرو، پر امی مرضی، کہنا ہی نہیں مندے۔ چل سیب دے کے آ امی نوں۔ تے کتھے رکھیے؟ ایتھے فیر رکھ لئیے چلھا پکی جگہ تے، ہیں؟ ایتھے رکھ لینے آں چارجنگ والا چلھا۔ چلو اک جیویں آہ کولے بن جان گے، چک کے اندر لے جاواں گے، ہیں؟ ایتھے بال لو، ایتھے بال لو تے ایتھے صحیح لگے گا۔ پتہ کیوں؟ کیونکہ اس بلب نوں اگر یوز کرنا پیندا نا تے ایتھے روشنی صحیح آندی ہے۔ ایہہ ایسے یا ایتھے کر لو۔ ایتھے کر لئیے۔ ایتھے کر لو، ایتھے وی روشنی صحیح آندی ہے۔ ہانڈی پکانا کی آ؟ ہانڈی دے وچ گاجر، مٹر، شملہ تے وچ ادرک کٹ کے سلائس کر کے پا دینی ہے تے دو لہسن وچ پا داں گے۔ روٹی دے نال بعد چ سالن چ مکس کر کے کھا لاں گے۔ چلو، ایہہ وی اچھا ہو۔ جے تہاڈے واسطے ہریاں مرچاں تسی کہیا سی تے اوہ ہاں، ایہہ مرچاں لازمی چار پنج پائیں۔ ثابت بنا ثابت ہی پائیں، ہاں، ٹھیک ہے۔ کٹ کے نہیں پائیں، نہ کٹ لایا۔ یا تاں سٹیم کر لویں، میں تاں کہنا اوداں ہی جیویں پچھلی وار کیتی سی چولاں چ۔ چلو، اوداں کر۔ ہاں، اوداں کر لا سٹیم۔ صحیح۔ دے آ سیب جا کے۔ سر، جنت گل سوں گئی ہے، چھیتی چھیتی آنڈی بنا لا۔ کتھے بنان لگی ہن؟ اوتھے؟ ایتھے۔ ہاں، ایتھے ویسے صحیح ہے، تاکہ فرش تے نا صاف ستھرا کم ہو جائے گا۔ چھوٹی چھوٹی لکڑاں جیہڑیاں نا، اوہ لبھیے، لبھ کے اوہدے واسطے، کیونکہ ایہدے چ بڑی لکڑ بلنی نہیں، جے بالی وی تاں اوہ اتے فیر کوئی ہانڈی نہیں رکھی جانی۔ ماشاءاللہ جی، مقدس نوں چلھا، لکڑاں، سارا کچھ پیڑے شیڑے رکھ کے دے دتا۔ ہن اگ جلا کے تے جی ہانڈی بناوے گی۔ ہانڈی دے وچ دسیا وی ہے تے میں کہیا چل دکھا وی دئیے۔ گاجر، مٹر، شملہ، پیاز، ادرک، لہسن تے سبز مرچاں جی، ایہہ سٹیم کرنیاں سی وچ۔ تے جداں کہ تہانوں پتہ ہے، لال مرچ یا کوئی ایسی مرچ اسی ہور نہیں پاندے ہن سالن دے وچ، کیونکہ امی جیہڑا نا، تہانوں پتہ ہے، پھکا کھاندے، تے امی دی وجہ توں فیر اسی وی پھکا کھانا شروع کر دتا، بلکہ ساڈے واسطے ٹھیک ہی ہے۔ ایہہ کی ہے؟ مٹھے چاول۔ مٹھے چاول؟ چلو، چاول وی کھا تے نال اگ وی جلا لا تے ہانڈی اتے رکھ لا۔ فرش تے جی اسی چلھا اس واسطے رکھیا کہ صاف ستھری جگہ ہیگی تے کوئی چیز گر وی جاندی نا تے چلو بندہ چک کے تھلیوں استعمال کر لیندا۔ ایتھے اسی لپائی کردے آں تے اس واسطے میں کہیا چل اج جیہڑا نا فرش تے کھانا بنانے آں۔ جنت گل سوں گئی ہے مینوں لگدا، تے امی اوہدے کول نیں۔ سوں گئی جنت، امی؟ چلو، ایہہ صبح دی جاگی ہوئی جی۔ پانی ہیگا؟ اج دا دن چل جائے گا کہ ختم ہو گیا؟ لیانا پینا؟ کدی تاں کہہ دتا کر، نہ لے آؤ اج۔ نہ لے آؤ۔ ہن کہہ دتا تے پانی پی کے کی کرنا؟ چل، ایہہ رات لنگھ جائے گی، سویرے لے آواں گے، اینا کو پیا۔ طبیعت اج میری وی جی جیہڑے نا خراب جیہی ہوئی کھڑی، ایداں جیویں جسم بے جان جیہا ہوندا مقدس۔ پتہ نہیں۔ ہاں، چلو کھانا بنا، فیر رات نوں پیناڈول دی گولی کھا کے سوواں گے۔ اس چلھے دا جی آہ جیہڑا نا ڈنڈی جیہی ہیگی، تاکہ لکڑ اگے پچھے کرنی ہووے یا چلھا جیہڑا ہے اتے والا، ایہہ کڑا ایندا۔ ایہہ تے ایہہ جیہدے وچ اگ جل رہی ہے، اینوں گرم نوں کڈھنا ہووے تے ایہدے نال کڈھی دا۔ اس چلھے دے جی سانوں بڑے فائدے ہیگے۔ ایہدا چک کے باہر گلی چ لے جاندے جا کے سواہ سٹ آئی دی۔ ہاں، نویں نویں جدوں آئے سی نا، اودوں لوکاں دا بڑا رجحان سی، ہن لوکاں نے چھڈ دتے آ۔ باقی تے سبزی میں الحمدللہ وچ ایہدے پا دتی ہے، تے میں کہیا کچھ سبزی جیہڑی نا رکھ لینی آں تاکہ اپنے یوٹیوب فیملی نوں وی دس دیاں کہ اج میں کی بنا رہی ہاں۔ تے ایہہ والی سبزی تے لہسن دی ڈلی جیہڑی نا میں ایداں پا رہی ہاں بنا چھلے، سٹیم ہو جائے گی۔ سالن دے وچ جیہڑے نا آہ والا چمچ جیہڑے نا تن گھیے دے پائے آ تے دوسرا ایہدے وچ جیہڑے نا سالن بھج وی جائے گا اور پک وی جائے گا، انشاءاللہ مزیدار بنے گا۔ ہریاں مرچاں جیہڑیاں اوہ سٹیم کر لینیاں تے ادرک جیہڑی ہے نا میں بریک بریک اس طریقے نال کٹنگ کیتی، جداں نا سلاد کھائی دا نا، اس طریقے نال ہو جائے گی۔ جدوں سالن تیار ہو جائے گا نا، وچ پا داں گے، مکس کر داں گے تے فیر سالن، جدوں روٹی کھاواں گے نال ایہہ وی کھا لاں گے۔ تے کچی کچی جیہڑی نا مزیدار وی لگدی ہے اور صحت واسطے وی اچھی ہے۔ الحمدللہ جی، سبزی نا اسی بھن لئی ہے تے نا پانی ہن تھوڑا جیہا پا دینے تاکہ مٹر وی اچھے طریقے نال سبزی جیہڑی نا گل جائے گی۔ گاجراں ماشاءاللہ جی گل گئیاں سی، مٹر تھوڑے کچے نیں تے تھوڑا پانی پا دینا۔ لکڑی جیہڑی ہے نا موٹی ہے، اس کر کے نا دیگچی پہلے لاہ لینے آں تھلے تے فیر لکڑی لگانے آں، کیونکہ اگ وی ساڈی نا بجھ چلی ہے۔ گے تے سٹیم ہو جان گے۔ جدوں ڈھکن چکاں گے تے اس توں بعد مرچاں کڈھ لاں گے، باقی ہانڈی جیہڑی مکس کر لاں گے۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، اماں جی وی آ گئی اگ سیکن واسطے۔ تے ہانڈی جیہڑی اے نا، کنی چمکن ڈئی سیگی تے ہن دیکھو کنی کالی سیاہ ہو گئی۔ کنی سوہنی لگدی سی پہلے، تے ہن ایہہ فیر دوبارہ سوہنی کرنی پینی اے۔ تے ماشاءاللہ جی، سالن وی ساڈا تیار ہو گیا وا۔ تے تسی وی ایداں مرچاں توں بغیر جیہڑا سالن تسی تیار کر کے تے کھا کے دیکھیو تے اوہدا ذائقہ دیکھیو کنا مزیدار ہوئے گا۔ تسی کہنا کہ نا مرچاں توں بغیر ہی ہانڈی زیادہ سوہنی لگدی اے۔ ہن ایہہ کہ نا چلو اگ سیکن واسطے وی بن گئی اے تے اگے اودھر اگ، دوسرے لکڑیاں ہتھ سیکن واسطے نا تے اندر لے کے جانی اے اگ، تے اوہ علیحدہ سانوں بھالنی پینی سی۔ ہن ایہہ اے کہ چلو ایدے چلھا چک کے نا اندر لے جاں گے تاکہ کمرہ وی نا نگھا ہو جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے ایہہ سبزی جیہڑی ماشاءاللہ اک قسم دی نا سمجھو کہ بوائل کیتی ہوئی سبزی اے تے ایہہ ٹیسٹی بڑی اے۔ بسم اللہ۔ ہن جی نال روٹی وی کھاواں گے تے سالن دے نال نال ادرک کچا تے ہری مرچاں تے نال لہسن نوں جیہڑا نا چھل لینی آں۔ ایہہ وی سٹیم ہو گیا ماشاءاللہ بڑا، اک دم میش ہو جانا۔ ہاں، ایتھے رکھ دے۔ الحمدللہ جی، کھانا شانا کھا کے ہٹے سی تے فیر جیہڑی اگ کولے سی نا، فیر اسی اندر لے گئے تے اندر سیکے سوکے آ۔ تے ہن کیہ کہ بجھ گئے سی تے باہر رکھ دینے۔ تے نال تریل وی بہت زیادہ ہون لگ گئی اے۔ دیکھو تریل کنی زیادہ پے رہی اے۔ دھند ویکھو جی کنی گرے، اوئے ہوئے ہوئے۔ دھواں دیکھو، دھند۔ حساب لا لو کہ باہر کی حال ہوگا، ایتھے تے اینی وڈی لائٹ جل رہی اے جی۔ ہیں؟ میں اکٹھی ہو کے گول گول گھمن ڈئی۔ مقدس، جنت نوں فیڈر پانی پا دے۔ کدھر گئی او؟ کدھر گئے؟ مقدس، کدھر اے؟ ایدھر کدھر پھردی ایں؟ تالا لا رہی ایں؟ دھند اینی اے، گھر دے جی نہیں لبھن ڈئے۔ ایتھے تاں فیر وی دھند تھوڑی اے، لائٹ جل رہی اے۔ باہر اینی دھند اے کہ میں موٹر سائیکل تے گیا نا ددھ لین، یقین کر 5 منٹ توں وی بندہ نظر نہیں آ رہیا۔ پہنچ ہی گیا۔ دیکھو جی کنی گلی ہوئی پئی زمین۔ تے ایسے دے نال جی اج دا ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔